تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما اموالکم و اولادکم فتنہ فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید ان اللہ مع الصابرین صدق اللہ العظیم صدق رسولہ النبی الکریم الامین رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الاحوال مقتحم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا علیہ وسلموا تسلیما درود شریف پڑھو سارے احباب اللہم صلی علی سیدنا و مولانا محمد مل کے پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد سارے پڑھو درود سنن سرکار آ گئے سارے پڑھو درود سنن سرکار آ گئے نبی آتے دو جہان دے سردار آ گئے اللہم صلی علی سید درود شریف پڑھو نا سارے رل کے پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد جتھے ساڑے نبی دا ڈیرا ہے جملہ ویکھو کتنا سونا ہے بھئی جتھے ساڑے نبی دا ڈیرا ہے اللہ تانوں حضور دا ڈیرا وکھاوے فرمایا جتھے ساڈے نبی دا ڈیرا ہے اتھے رہندا صدا سویرا ہے وچ قبر دی آقا آکھڑی گے وچ قبر دی آقا آکھڑی گے انو چھڑ دیو تا میرا ہے اللہ اللہ تعالیٰ دی حمد دے دو شعر ذرا ذوق پیدا ہو جاوے کون کرے انکار تیری شانہ دا کون کرے انکار تیری شانہ دا ربا کون کرے انکار ہن ساریاں تیریاں جائی تو مالک ہے رب سائی ان ساریاں تیریاں جائی تو مالک ہے رب سائی زمین اسمان دا کون کرے انکار تیری شان دا رب کون
کون کرے انکار ربا مخلوق تو عجیب بنائیے کوئی تیرا باغی ہے تے کوئی تو شیدائی ہے ربا مخلوق تو عجیب بنائی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی تو شیدائی ہے کسے ساری عمر ننیتی او کوئی لفظ ویچ مسیتی کسے ساری عمر ننیتی کوئی لفظ ویچ مسیتی شوق اذان دا کون کرے انکار تیریاں شانہ دار با کون کرے انکار تیرے نال زد جنہ ظالماں نے لائیے اپنی کمائی انہاں دنیا تے چاہیے تیرے نال زد جنہ ظالماں نے لائیے اپنی کمائی انہاں دنیا تے چاہیے او کوئی وچ دریا دے بوڑے موسیٰ علیہ السلام دے پچھوں فرعون جا رہے ہیں آپ کراس کر گئے دریا فرعون غرق ہو گیا او کوئی وچ دریا دے بوڑے کوئی مچھرانے کھا چھوڑے نمرود جس نے خدائی دعویٰ کیتا دماغ وچ مچھر داخل ہویا اور مر گیا ہاں جی مچھر نے اس دا کام تمام کر چھوڑیا او کوئی وچ دریا دے بوڑے کوئی مچھرا نے کھا چھوڑے کم نقصان دا کون کرے انکار تیری شان اللہ تعالیٰ دی حمد و ثنا اور نبی پاک علیہ السلام دی ذات مبارکہ دے اتے دروداں تے سلاماں دا تحفہ پیش کرنے تو بعد انتہائی واجب القدر علماء ذی وقار نعت خانہ نشیری بیان حاضرین ناظرین دوستو